علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میں شکر گزار ہاں انتہائی محترم جناب منشی محمد عثمان صاحب اور اس مسجد دے خطیب انتہائی قابل احترام بزرگ عالم دین اور ساڈے بزرگاں دے ساتھی مبلغ اسلام فضیلت الشیخ حضرت مولانا محمد یاسین صاحب حفظہ اللہ تعالی اور تمام احباب جماعت دا جنہ دی پرخلوص دعوت خلوص اور جذبے دی وجہ تو اج اللہ دی توفیق و رحمت دے نال اللہ دے گھر دے اندر بیٹھ کے ملاقات گفتگو سنن سنان دا موقع میسر آیا۔ اللہ کولوں دعا ہے کہ اللہ وحدہ لا شریک سب دی اس محنت نو، اس جذبے نو، اس بیٹھنے نو اپنی رضا رحمت دے نال قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ میرے بھائی جان نے حکم فرمایا ہے کہ والدین دی عظمت دے متعلق
کچھ معروضات تساں احباب دے سامنے بیان کیتیاں جان تو اللہ وحدہ لا شریک دا اے بے حد و حساب شکر و احسان ہے کہ اس مالک کائنات نے اسلام نو مکمل ضابطۂ حیات بنایا۔ انسان دی انفرادی اجتماعی زندگی گزارنے دے تمام طریقے اللہ وحدہ لا شریک نے قرآن دے اندر اور پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دے فرامین دے اندر بیان فرما کے کسے قسم دی کمی نہیں رہن دیتی۔ اس طرح نہیں ہو سکتا کہ کوئی چیز ایسی ہوئے جڑی انسان واسطے ضروری ہوئے اور شریعت نے وہ دی رہنمائی نہ کیتی ہوئے۔ اے اللہ دا بہت بڑا احسان ہے، وگرنہ اس وقت دنیا تے عیسائیاں دی تعداد ساڈے نالوں زیادہ ہے، لیکن انہاں دے کول اپنے پیغمبر دی مکمل سیرت جناب عیسیٰ علیہ الصلاۃ والسلام دی مکمل سیرت موجود نہیں۔ او دی وجہ یہ ہے کہ انہاں دے منن والیاں نے اس وقت انہاں دی سیرت نو نہ لکھیا، نہ جمع کیتا، نہ اس طرح دی کوئی زحمت گوارا کیتی۔ جناب عیسیٰ علیہ الصلاۃ والسلام دا ایک قول تے مل جائے گا کہ اپنے دشمن دے نال بھی اچھا سلوک کرو، لیکن انہوں نے عملی طور تے اپنے دشمن دے نال اچھا سلوک کس طرح کیتا ہے اے نہیں ملے گا، کیونکہ انہوں دا کردار کسی نے لکھیا نہیں، جمع نہیں کیتا۔ اور ساڑھے پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دی مکمل سیرت صحابہ کرام نے لکھی، بلکہ معروف حدیث دے مطابق کہ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نو نبی پاک علیہ السلام نے جس وقت پوچھیا کہ عبداللہ تو میری ہر گل لکھیا کردہ سے آج لکھ نہیں رہا، انہوں نے اگوں کیا جی مینوں صحابہ نے منع کر دیتا ہے کہ ہر بات نہ لکھیا کر، کدی آپ غصے دی حالت وچ ہوندے نے، کدی کس طرح دی طبیعت ہوندی ہے، تو ہر گل ہی لکھی جانا ہے، بعد دے وچ آن والے لوگاں واسطے پریشانی بنے گی۔ تو میں اس واسطے ہر بات نو لکھنا بند کر دیتا ہے۔ تو سچی سرکار نے یہ بات ارشاد فرمائی، عبداللہ لکھ، میری ہر بات نو لکھ، غصے والی بات نو بھی لکھ، میری مزاح والی بات نو بھی لکھ، انفرادی بات بھی لکھ، اجتماعی گفتگو بھی لکھ۔ قسم ہے اس ذات دی جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، ما یخرج منہ الا الحق، کہ میری اس زبان دے وچوں حق تو علاوہ کوئی گل نکل دی ہی نہیں، ہر چیز شریعت اور دین بن جائے۔ تو اس واسطے موضوع کوئی بھی بیان کیتا جائے، قرآن و حدیث دے اندر وہ دی بہترین رہنمائی موجود ہے۔ اللہ وحدہ لا شریک نے والدین دی عظمت بیان کرنے تو پہلے اپنی طاقت اور اپنی ربوبیت دا بھی اظہار فرمایا۔ قرآن کریم دی اس آیت دے اوپر ذرا غور کرنا، پہلے اللہ ذوالجلال اس بات دا اعلان فرما رہے نے کہ میں تہاڈا رب ہاں، اس تو بعد فرمایا کہ اپنے والدین دے نال احسان کرو۔ ایک ہوندا ہے رب اور ایک ہے اب، رب بھی ایک ہے تے اب بھی ایک ہی ہے، باپ بھی کوئی دوسرا نہیں ہو سکتا، اور پیدا کرنے والا رب بھی کوئی دوسرا نہیں ہو سکتا۔ جڑا باپ دوسرا بنائے گا وہ حلالی نہیں بلکہ حرامی ہے، اور جدا رب دوسرا بن جائے گا وہ بھی حلالی نہیں، کسی قیمت تے حلالی نہیں ہو سکتا۔ اسے واسطے اللہ وحدہ لا شریک نے پہلے اپنی ذات دا تعارف کروا کے اپنی ذات اور حقیقت نو دنیا دے سامنے رکھے ہے۔
آئیے ذرا بڑی محبت دے نال اللہ ذوالجلال دا قرآن سماعت فرماؤ۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے کہ تواڈے رب نے اس بات دا فیصلہ کر لیا ہے کہ اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہیں کیتی جا سکتی۔ ایکو اللہ ساری کائنات نو بنانے والا، رب المشرق و رب المغرب، رب المشارق و رب المغارب، رب المشرقین و رب المغربین، للہ ما فی السماوات و ما فی الارض۔ زمین و آسمان دے درمیان جو کچھ ہے سب اللہ ذوالجلال دا، تحت الثری دا مالک بھی اللہ۔ وہ دنیا دے اندر زندگی گزارنے والو وہ اللہ ذوالجلال دی ذات ایسی ذات ہے جنہیں زندگی اور موت نو پیدا فرمایا لیکن خود موت تو پاک ہے۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ زندہ رہے گا، ہمیشہ تو قائم ہے، ہمیشہ قائم رہے گا۔ اللہ اکبر۔ او اللہ ذوالجلال دی ذات جنہیں موت نو بنایا لیکن خود موت تو پاک، موت دی بات کر دے ہو او تے نیند اور اونگ تو بھی پاک۔ لا تأخذہ سنۃ ولا نوم۔ او پروردگار دی ذات اتنی زبردست ہے کہ دنیا دے اندر کسی دی ہمت اور طاقت نہیں کہ اس مالک دے سامنے پر بھی مار سکے۔ اللہ اکبر۔ کوئی سفارش نہیں کر سکتا۔ من ذا الذی یشفع عندہ الا باذنہ، جڑا بھی سفارش کرنے دی جرت کرے گا اللہ دے حکم دے نال ہی کرے گا۔ اتنا باخبر ہے۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، صرف اتنی بات ہی نہیں بلکہ یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور، اکھاں دی خیانت نو بھی جاندا ہے، دلاں دے اندر چھپیاں ہوئیاں بریاں باتاں نو بھی جاندا ہے، ارادیاں تو بھی واقف ہے۔ اندھیری کالی رات ہوئے، کالے رنگ دا پتھر ہوئے، او دے اوپر کالے رنگ دی کیڑی جا رہی ہوئے، میرا پروردگار رب العالمین آسمان دے اوپر عرش معلیٰ تے بیٹھ کے اس کیڑی نو دیکھ بھی رہا ہے، او دے قدماں دی آواز نو سماعت بھی کر رہا ہے، سن بھی رہا ہے۔ آئی ہے نبی بی خولہ ام المومنین سیدہ صدیقہ کائنات فرماندیاں نے نبی کریم علیہ السلام دے نال جھگڑا کر رہی ہے، نالے بار بار میری طرف دیکھ رہی ہے کہ کتے میں دی بات نو سن نہ سکاں۔ اللہ اکبر کبیرہ۔ وہ دنیا دے اندر زندگی گزارنے والو، میں کول بیٹھی تے خولہ دی بات نو سمجھ نہ سکی، لیکن میں قربان جاواں اس پروردگار دی قوت سماعت تے کہ میرے رب نے آسمان دے اوپر بیٹھ کے اس بی بی دی آواز نو سن بھی لیا۔ او دا جواب قرآن دے اندر نازل بھی فرما دیتا، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ حضرات ذرا توجہ کرنا، ساری کائنات بھی مل جائے اور مل کے اس مالک دا نقصان کرنا چاہے، لا یضرہ شیء، کوئی بھی او دا نقصان نہیں کر سکتا، سارا جہان مل جائے اس پروردگار نو کوئی فائدہ پہنچانا چاہے، لا ینفعہ شیء۔ اللہ ذوالجلال دی بادشاہی دے اندر ذرہ برابر بھی اضافے نہیں کیتے جا سکتے۔ بادشاہ ہے، بادشاہ دا بادشاہ ہے، تبارک الذی بیدہ الملک وہو علی
كل شيء قدير۔ وہ اللہ ذوالجلال دی ذات، اللہ اکبر۔ شیخ سعید الفت رحمت اللہ علیہ دی زبان دے اندر، نہ کریانے کپڑے دی تیری دکانے، کسے پاسے تیرا اونے نہ جانے، نہ نعتوں کے دفتر تو جانے سویرے، نہ ملنا دکانا نہ کارخانے نے تیرے، تو نیندر جی نعمت بھی آپے بنائی، پر تینوں تے آج توڑی اونگی نہیں آئی، نہ بھوک نہ تے نہ نیندر دا پیدا سوالے، خدا دی قسم تیرے والی کمالے۔ اور ساڑھے ایتھے گڈیاں ٹے پیندیاں نے، کتے وچ گڈیاں دے گڈیاں بجدیاں رہندیاں نے، او کتے کناں دے وچ پیندیاں نے آوازاں، بندے مار دیتے ہوائی جہازاں، کتے غرق سمندراں دے وچ نے بحری بیڑے، کتے کشتیاں لیندیاں نے تھپیڑے، لیکن میرے اللہ جی کتنا اللہ عرفہ تیرا نظام ہے، کتنا پکا پیڑا اے سارا انتظام ہے۔ کدوں دا تو چن تے سورج نو بنایا، کدی نہیں کوئی آپس دے اندر ٹکرایا، تے کروڑاں دی تعداد اندر نے تارے، او بھی نہیں آپس دے وچی کھڑ دے بیچارے۔ پہاڑاں دے ٹوکے تو زمین تے نے کلے، او بھی کدی اپنی تھاواں تو نہ ہلے۔ اے ہے پروردگار جڑا اپنی ذات دا تعارف کروا رہے ہے، ساری کائنات دا حاجت روا، مشکل کشا، بگڑی بنانے والا، ڈوبیاں تارنے والا، عزت دا مالک، ذلت دا مالک، تخت دا مالک، تختہ دار دا مالک، رزق دینے والا، بیٹے دینے والا، بیٹیاں دینے والا، یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا۔ کھیتیاں اگانے والا، وہ دنیا دے اندر زندگی گزارنے والوں، جڑا اپنی ذات دا تعارف کروا رہے آئے، فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون۔ او پروردگار عالم دی ذات اللہ اکبر کبیرہ۔ حضرات دائیں تے میں عرض کرنا چاہ رہے ہیں، ساڈا خالق مالک اللہ سانو سمجھینا تو کلا۔ سارے نہیں بول دے، ایک باری اچھی کہہ دے ہو، ساڈا خالق مالک اللہ سانو سمجھینا تو کلا۔ ساڈی اس دے نال پریتے، ساڈی انشاء اللہ جیتے، ساڈا ورد ہے حسبون اللہ سانو سمجھینا تو کلا۔ او رب العالمین دی ذات پروردگار عالم جڑا اپنی ذات دا تعارف کروا رہے ابتدا دے اندر، وَقَضَىٰ
ربک اللہ تعبدوا الا ایاہ۔ ہر پیغمبر دی دعوت، ہر نبی دی زندگی دا مقصد اللہ اکبر، ہر نبی اللہ دی طرف بلانے والا، اللہ دی طرف بلانے والا، اللہ اکبر کبیرہ۔ ہر پیغمبر دی اللہ ذوالجلال دے نال تعلق اور قربت اتنی زیادہ، حضرات ساڑھے پیغمبر نے بھی جناب بائی کاٹ برداشت کر کے، پتھر کھا کے، وطن بے وطن ہو کے، لہو لوہان ہو کے، اس سے بعد دا اعلان کیتا ہے، اس سے بعد دا اعلان، نام تیرا لے لے کر اللہ جی، نام تیرا لے لے کر زندگی گزاری ہے، نام تیرا لے لے کر زندگی گزاری ہے، جسم ایک کیا مولا، جسم ایک کیا مولا، یہ جان بھی تمہاری ہے، نام تیرا لے لے کر، اور بنے نہ بنے چاہے میری لاکھ دنیا سے، بنے نہ بنے چاہے میری لاکھ دنیا سے، پر ایک پیارے اللہ سے، ایک سونے اللہ سے اپنی پکی یاری ہے، نام تیرا لے لے کر۔ اس مالک نے اپنا تعارف کروان تو بعد اعلان دوسرا کی گیتا ہے، فرمایا اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اوے لوگوں اپنے والدین دے نال اچھا سلوک کرے آجے، پیدا کرنے والا اللہ ہے، پھر ترادی پرورش دے اندر اللہ اکبر بنیادی کردار تو آڈے والدین دائے، جنہ دے ذریعے اللہ ذوالجلال نے تو آڈی پدائش کی تھی، تسی وجود دے اندر آئے۔ اللہ اکبر، جس وقت تسی جناب بے بسی دی زندگی گزار رہے ہو، اس وقت اللہ ذوالجلال نے تواڈے واسطے تواڈے والدین نو رحمت بھی بنا دیتا، وہ محسن بھی بن گئے۔ اللہ اکبر کبیرہ، اور اتنا بڑا اللہ دا انعام ہویا، اتنا بڑا اللہ دا انعام ہویا والدین دی صورت دے اندر۔ وہ ذرا سوچو تے صحیح، اگر والدین دی نعمت نہ ہوندی تسی دنیا دے اوپر کس طرح جناب زندہ رہیں دے؟ اللہ اکبر، رول جام دے، تباہ و برباد ہو جام دے۔ والدین تو بغیر کون کھانے کھلاندا، والدین تو بغیر کون جناب لباس پہلاندا، والدین تو بغیر کون نخرے برداشت کردا۔ وہ والدین دے دل دے اندر اللہ نے ایسیاں محبتاں دے جذبات پیدا کر دیتے کہ دنیا انہاں دیاں مثالاں بیان کرنے تو آری ہو گئی۔ اللہ اکبر، پھر اللہ ذوالجلال دے پیغمبر بھی آئے جنہاں نے اس حقیقت نو سمجھیا، اللہ ذوالجلال دے کولوں دعاواں کر دے چلے گئے۔ اللہ دی قسم ہے میرے مسلمانوں بھائیو، آج میرے کول وقت نہیں، میں اشارتاً عرض کرنا چاہ رہا ہوں۔ وہ تسی دیکھے نہیں جناب ابراہیم علیہ السلام اپنے باپ نو کہندے نے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ تے باپ کہندا ابراہیم خبردار نکل جا، میرے گھر دے وچوں باہر نکل جا۔ اللہ اکبر، اوے اگر تو اپنی باتاں تو بعد نہ آیا، پتھر مار مار کے میں تینوں سنسار کر دیاں گا۔ ابراہیم نو باپ نے اپنے گھر تو باہر جوان بیٹے نو کٹ دیتا ہے۔ اللہ اکبر، 59 والیا اللہ دی قسم میں حرف شکایت نہیں، اے نہیں آکھے ابا جی میرا حصہ دے کے میں نو الگ کر دیو۔
نہیں میرے تو تنگ آ گئے ہو، اللہ اکبر میرا حصہ دے دے ہو، اللہ اکبر اے نہیں آکھیا کدی باپ تے اتنا ظالم نہیں ہویا جڑا اپنی اولاد نو دھکے مار کے گھروں باہر کر دوے، نہیں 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 نہیں، اللہ دا قرآن کہہ رہے ہیں کسے خطیب دی خطابت نہیں، کوئی جذباتی گفتگو نہیں، جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو جواب دے اندر کی آکھیا جدوں انتہائی غصے دی حالت دے اندر، قال سلام علیک سأستغفر لک ربی، اے میرے ابا جی میں سلامتی دی دعا کر کے جا رہا ہوں، اور جتھے بھی جاواں گا لوگاں نو اے نہیں دساں گا او دیکھو میرے باپ نے کتنا بڑا ظلم کر دیتا، اے میرے ابا جی میں تھانے کچہریاں دا رخ نہیں کراں گا، اس بات دا وعدہ کر کے جا رہا ہوں جتھے بھی جاواں گا تواڈے واسطے بخشش دی دعا ہی کردا رہواں گا، دعا ہی کردا رہواں گا۔ اللہ اکبر، تے رزلٹ نکلن لگے، آج رزلٹ نکلن لگے زندگی دے اندر دنیا دی ایک نیکی والدین دے نال حسن سلوک والی ایسی ہے 59 والے ذرا میری اس بات نو پلے بن کے لے جائیں، اوے والدین دے نال اچھے اور برے سلوک والا اے عمل ایسا ہے کہ دا رزلٹ زندگی دے اندر ضرور ملدا ہے، زندگی دے اندر ضرور ملدا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ دی عزت کیتی ہے، پھر اللہ جلال نے زندگی دے اندر وہ دن دکھا دیتا جدوں اپنے بیٹے نو کہہ دیتا او میرے بیٹے میں تیری گردن تے چھری چلا رہا ہوں، تے پتر نے اگوں اے نہیں آکھیا ابا جی اینا ظلم، ابا جی اینی زیادتی کہ پتر نو ذبح کرن لگے ہو، نہیں نہیں نہیں، اوہی الفاظ یا ابتی جڑے ابراہیم نے کئی سال پہلے بولے سن، اللہ اکبر، مکافات عمل، یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اللہ اکبر، اس واسطے آ میرے مسلمان بھائی اللہ دی قسم ہے اگر زندگی دے اندر چاہنا ہے میں تینوں نسخہ دے کے جا رہا ہوں، دنیا تینوں تلیاں تے چکی پھرے گی، اپنے والدین دی قدر کر لے، احترام کر لے، اللہ اکبر کبیرہ، اگر والدین دا احترام نہ کریں گا تو جتنے مرضی عہدے حاصل کر لے، یار بیلیاں دی لین بنا لے، تیرے سوشل میڈیا دے اوپر جناب لکھاں دی تعداد دے نال تیرے فالوور بن جان، اللہ ذوالجلال تینوں ذلیل کر کے مارن گے، ذلت دی موت مرے گا وہ بندہ جڑا اپنے والدین دی توہین کرنے والا، ماپیاں دا دل دکھان والا، ماپیاں نو دھکے دین والا۔ اللہ اکبر، دیکھ اللہ دے پیغمبر کیویں رو رہے نے، اللہ ذوالجلال مالک کائنات دے اگے کیویں جناب دعاواں کر رہے نے۔ ایک پیغمبر کی کہندا ہے جناب ابراہیم خلیل اللہ، رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي، جناب نوح علیہ السلام، رب اغفر لي ولوالدي ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا۔ اللہ اکبر کبیرہ، اور اللہ دا قرآن کی کہندا ہے اوے اپنے والدین واسطے تو کی منگنا ہے، تو کیڑے الفاظ استعمال کرنے ہیں۔ اللہ اکبر کبیرہ، فرمایا انہاں واسطے دعاواں منگنیاں نے، وقر رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اوے تو دیکھیا نہیں، کدی دیکھیا نہیں کیا وہ حقدار ہے نے کہ نہیں ہے؟ اللہ اکبر، اوے تو دیکھیا نہیں اج سردیاں دیاں راتاں شروع ہو گئیاں، اللہ اکبر، دیکھ کدی اڈیاں دے کھلو کے ایک بڑھا بزرگ آدمی ہے جدی داڑھی دے بال سفید ہو گئے ہیں، جدی کمر جھک گئی ہے، وہ بھی جناب کپڑے لپیٹ کے تے گرم آنڈے بیچدا پھردا ہے۔ او بابا جی اس عمر دے اندر اوے تسی تے بڑیاں زندگی دے اندر محنتاں کیتیاں نے، بڑیاں محنتاں کیتیاں نے، تے بابا برو کے اس بات دا جواب دیندا او پتر اپنے بچیاں دی
تنگیاں نو دیکھیا نہیں جاندا، اس حال دے اندر بھی اپنے بچیاں دی غربت نو دیکھیا نہیں جاندا، اپنی اولاد دی خاطر او باپ جڑا نہ اپنی جوانی دی پرواہ کردا ہے نہ اپنی صحت دی پرواہ کردا۔ کسے نے لکھیا سی نا کہ ایک باپ دا جناب بیٹا ہے، باپ دا بیٹا جنوں بڑے عہدے مل گئے، بڑے اچھے منصب تے فائد ہو گیا، تے دونوں پیو پتر دروازے دے اوپر کھڑے نے، تے اچانک دیوار تے آ کے کوا بیٹھ گیا، ایک کوا بیٹھ گیا، تے بابا جی نے پوچھیا پتر ہے کی ہے؟ اینا سوال کیتا، پہلے تے انہیں کور کے ویکھیا نا یہ کوئی گل ہے پوچھنے والی، پھر کہنے لگے ابا جی ایک کوا ہے۔ تھوڑی دیر گزری، بابا جی نے پھر سوال کر دیتا پتر ہے کی بیٹھا ہے؟ او دے چہرے دا رنگ بدل گیا، لیکن اوکھا سوکھا ہو کے پھر جواب دے دیتا کہندا ابا جی ایک کوا بیٹھا ہے۔ بابا جی نے جدوں تیسری مرتبہ سوال کیتا ہے بس پھر جناب دے صبر دے بندن ٹوٹ گئے، کہنے لگے ابا جی کدی گھر دے اندر جا کے بہ بھی جایا کرو، ایویں فضول گلاں کر دے رہی دے ہو، اے کوئی گلاں نے پلا کرن والیاں بار بار ایک کوئی بات ایک کوئی گل بار بار دہرائی جا رہے ہو۔ اللہ اکبر، اسی طرح کرنے ہیں نا جی اسی ساڈے رویے ذرا معاشرے دے اندر دیکھیا کرو۔ تے بزرگ آدمی اپنے گھر دے اندر چلا گیا ہے، کمرے دے وچوں ایک جناب نے کاپی اٹھائی ہے، اٹھا کے دروازے تے لے آیا اور جناب اس کاپی دے اوراق نو کھول کے کہنے لگیا او میرے پتر او میرے پترا دیکھ اج تو 30 سال پہلے دی بات ہے جدوں تو جناب بالکل چھوٹا جہا سی اور اجے بولن دا ول سکھ ہی رہا سی، میں تینوں اپنی گود دے اندر اٹھایا سی، اپنے سینے دے نال لگایا سی، ایسے مقام تے ایسے دروازے تے میں آ کے کھڑا سی، اللہ اکبر، اور ایسے جگہ تے آ کے کوا بیٹھ گیا، تو اپنی توتلی زبان دے نال میرے کولوں پوچھیا ابو اے کی ہے؟ اللہ دی قسم ہے تو میرے کولوں پوچھیا، میری تے خوشی دی انتہا نہ رہی، اللہ اکبر، میں بڑی خوشی دے نال جواب دیتا کہ کوا بیٹھا ہے۔ تو دوسری مرتبہ پوچھیا، تیسری مرتبہ پوچھیا، تو میرے کولوں پوچھدا چلا گیا، میں محبت دے نال تینوں جواب دیندا چلا گیا۔ آ دیکھ پتر اس دن میں لکھ لیا سی کاپی دے اوتے، تو 17 مرتبہ میرے کولوں سوال کیتا، میں 17 مرتبہ ہی محبت دے نال جواب دیتا، بلکہ محبتاں بڑھدیاں چلیاں گئیاں۔ اللہ اکبر، اللہ دی قسم ہے او میرے پتر او میرے لال، اس دن تو میرے کولوں 1700 مرتبہ بھی پوچھدا، تیرا باپ کدی بھی غصہ نہ کردا، کدی بھی تینوں نہ ڈانٹدا، بلکہ محبتاں دے نال ہی جواب دیندا۔ ہن میں بڈھا ہو گیا، ہن میں ضعیف ہو گیا، تے میں تیرے کولوں 3 واری پوچھیا تے تو ناراض ہو گیا، 3 واری بھی برداشت نہیں کر سکیا، او میرے پتر تو برداشت نہیں کر سکیا۔ اللہ اکبر، او 59 والیا اللہ دا قرآن کی کہہ رہا ہے کہ دونوں بڑھاپے نو پہنچ جان یا انہاں وچوں ایک بڑھاپے نو پہنچ جائے، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں دے نال قول کریم نال گل کرنی ہے، قول کریم نال۔ ایک محدث کو کسی نے پوچھا جی یہ قول کریم کی ہوندا ہے، قولن کریمہ کینوں کہندے نے؟ انہاں کو جواب دیتا کہ اپنے والدین دے نال انج گل کرنی ہے جویں غلام اپنے مالک دے نال گل کردا ہے، غلام اپنے آقا دے نال گل کردا ہے۔ اللہ اکبر کبیرہ، اور کیسے الفاظ اللہ ذوالجلال نے استعمال فرمائے، فرمایا اف لکما، دونوں نو اف تک نہیں کہنی، اف تک نہیں کہنی۔ 2 لفظ نے عربی زبان دے اندر استعمال، ایک ہے اف، ایک ہے تف۔ تف کہندے نے اس میل نو جڑی کن وچوں کڈی دی، اور اف کہندے نے اس میل نو جڑی ناخن وچوں کڈی دی۔ کدی تسی غور کیتا ہے کن وچوں میل کڈیے پھر بھی تھوڑی بہت تکلیف ہوندی، لیکن ناخن وچوں کڈیے اتنی تکلیف بھی نہیں ہوندی، ذرا بھی تکلیف نہیں ہوندی۔ اللہ ذوالجلال نے لفظ توف استعمال نہیں کیتا، اف استعمال کیتا ہے۔ ماں باپ نو اف تک نہیں کہنا۔ آسمان تو آواز ہوندی ہے جدوں تیرے والدین بڈھے ہو جان تو انہاں نو اتنی تکلیف بھی نہیں دینی جتنی تینوں ناخن وچوں میل کڈن لگیا تکلیف ہوندی، اتنی تکلیف بھی نہیں دینی۔ تو ڈانٹنا ہے، تو انہوں نے تکے دینا ہے،
تو کہنا بابا جی بولیا نہ کرو تو انہوں پتہ ہی نہیں حالات دا دنیا کتے دی کتے پہنچ گئی تو مشورے نہیں لیندا اللہ اکبر اوے کیڑے جگریاں دے نال تو نہ دیاں چار پائیاں جناب دروازیاں دے قریب کر دیتیاں اوے کیڑے جگریاں دے نال بچے ہوئے کھانے انہوں دینا ہے اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال دی قسم ہے نعمت دی قدر نہیں نعمت دی قدر نہیں اسی بے قدرے لوگ اسی بے قدرے لوگ نہ اسی اپنے رب دی قدر کی تھی نہ رب دیاں نعمتاں دی قدر کی تھی وما قدر اللہ حق قدر ہی نہ اسی اللہ دے حبیب علیہ السلام دی قدر کی تھی نہ اللہ ذوالجلال دیاں نعمتاں دی قدر کی تھی تائیں تے کہنے والا یہ بات کہہ گیا اوے قدر نبی دا ایک ہی جانن تے دنیا داری کمینے او قدر نبی دا جانن والے تے سونگے نے وچی مدینے او قدر پھلاں دا گرج کی جانے اوے مردے کھامن والی او قدر پھلاں دا بلبل جانے تے صاف دماغ والی بے قدرے لوگ اسی بے قدرے لوگ اللہ اکبر کبیرہ اللہ دی قسم ہے پھر قدر کدوں پہندا ہے قدر کدوں پہندا ہے جدوں نعمت واپس لے لئی جاندی ہے جدوں نعمت کھو لئی جاندی ہے ادوں قدر پہندا ہے اللہ اکبر کبیرہ اوے جنہاں لوگاں نوں قدر سی اللہ دی قسم ہے باپ موجود بھی نہیں باپ موجود بھی نہیں بس پھیرا مار کے گیا ہے تے جنوں قدر سی جدوں آیا تے آکے کی کہندا ہے اے تے خوشبو میرے ابو دی جاپ دی اے تے خوشبو میرے ابو دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی گھر آئے تے کہندے آجی ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی پر اوندیے انہوں جدے دل دی صفائی اللہ اکبر کبیرہ اوے باپ دی قدر کریا کر باپ دی قدر سرکار مدینہ نے فرمایا کہ باپ دی رضا مندی اللہ ذوالجلال دی رضا مندی ہے اور جدے تے او دا باپ ناراض ہے انہیں کوئی جناب 40 حج بھی کیوں نہ کیتے ہون رب او دے تے راضی نہیں ہو سکدا اپنے باپ نو راضی رکھیا کر باپ نو راضی رکھیا کر اللہ اکبر کبیرہ اگر کوئی اسلام دے خلاف تینوں بات کہندا ہے او نہ مان بصور تے دیگر اپنے باپ دا احترام کرنا ہے باپ دی عزت کرنی اللہ اکبر کبیرہ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے عبداللہ بن عبی دے متعلق بات کہی سی اے اللہ دے پاک پیغمبر جی میں اپنے باپ دی اتنی عزت کرنا شاید ہی مدینے دا کوئی بیٹا اپنے باپ دا اتنا احترام کردہ ہوئے جتنا میرے باپ دا روب میرے اوپر ہے شاید ہی کسے باپ دا اپنے بیٹے اوپر اتنا روب اور دبدبا ہوئے اللہ اکبر کبیرہ حالانکہ منافق باپ سی پھر بھی وہ دی عزت اتنی زیادہ کر دے سان او میرے مسلمان بھائیو تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہوں قدر ادو ہوندی ہے جدوں نعمت واپس لے لئی جاندی ہے اللہ اکبر کبیرہ اور جنہاں کولوں چلے جاندے نے جنہاں کولوں واپس چلے جاندے نے اللہ اکبر تائیں تے کہن والا اے بات کہہ گیا اوے ازلاں تو اے روگ پرانے اج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں
ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اوے باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اوے باپ مرن تے ویڑے سنجے ہو جاندے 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 کھلے بوئے ٹو جاندے اوے جاندے جاندے کھلے بوئے ٹو جاندے کدی کسے نو باپ گواچے لب دے نہیں ٹر جاون جد باپی تے مڑ کے لب دے نہیں اوے باپ دے سر تے تیاں موجاں مان دیاں باپ مرن دے بھابیاں بھی نہیں جان دیاں اپنے ویر پھر اونا دے آنکھے لگ دے نہیں ٹر جاون جد باپی تے مڑ کے لب دے نہیں حبیب سارے جگ تے جا کے ویکھ لو نظران دے وچی نظران پا کے ویکھ لو نظران دے وچی نظران پا کے ویکھ لو بابلاں ورگے پیار دلا سے لب دے نہیں اللہ دی قسم ہے کوئی ہے باپ دا متبادل تے ذرا میں نو دکھا اس دنیا دے اوپر کون ہو سکتا ہے اللہ اکبر وبالوالدین احسانا اے تے باپ دیاں محبتاں نے اور ماں جڑی ہے ماں او تے ہوندی ہی ماں ہے اللہ ذوالجلال دی قسم ہے ماں دی مامتا دے جذبات اللہ ذوالجلال نے ایسیاں تاراں فٹ کر دیتیاں نے ایسیاں تاراں فٹ کر دیتیاں نے اوے ماں تے جانور دی بھی ہوئے او اپنا آپ قربان کر دین دیئے اپنی اولاد دی خاطر اللہ اکبر کبیرہ ایک کیسیاں محبتاں نے کسے ماں دے سامنے او دا بیٹا پانی دے اندر گر جائے اللہ دی قسم ہے دنیا دی کوئی ماں ایسی ہوئے جڑی اپنی جان دی پرواہ کر دے انہوں مردیاں ہوئے دیکھ لوے ایک کو رشتہ ماں دا ایسا ہے اللہ اکبر جڑی دیوانی ہو جاندی ہے جڑی پاگل ہو جاندی ہے اپنی اولاد دے پیچھے وہ دنیا دے اندر زندگی گزارنے والو وہ اج ماں اج دنیا دے اوپر جڑا بھی بندہ اپنی بدماشی دا آغاز کردہ ہے وہ سب تو پہلے ماں دی توہین تو آغاز کردہ ہے والدین دی توہین کردہ ہے پھر جناب معاشرے دا بدترین انسان بندہ چلا جاندہ ہے آج زبان درادیاں کرنا ہے اس ماں دے اگے اپنی زبان چلانا ہے اللہ اکبر کبیرہ جدے قدماں دے تھلے اللہ ذوالجلال نے جنتاں رکھ دیتیاں اور جدی دعاواں نے بڑے بڑے زمین بوس لوگانو آسمان دیاں بلندیاں تے پہنچا دیتا اللہ اکبر کبیرہ او ماں اتنیاں عظمتاں والی اتنی
اتنی عظمتاں والی تائیں تے جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ایک بندے نے کہا سی میرے کولوں قتل ہو گیا ہے میری کوئی تلافی فرمایا تیری ماں ہے کہ نہیں ہے کہنے لگے جی وہ تے فوت ہو گئی ہے اللہ اکبر فرمایا پھر جا اللہ کولوں معافیاں منگدا رہے شاید اللہ تیرے گناہ نو معاف کر دوے سوال کرنے والے نے سوال کر دیتا جی تسی ماں دا ذکر کیوں لے کے آئے ماں دا ذکر کیوں لے کے آئے فرمایا ماں دے نال حسن سلوک اور ماں دیاں دعاواں لوگاں نو تار کے رکھ دیندیاں نے اللہ نے اتنیاں طاقتاں رکھیاں نے اللہ اکبر کبیرہ دنیا دے اوپر ہر کسے دی محبت مفاد دے نال جڑی ہوئی ہے مفاد دے نال جڑی ہوئی ہے جا دیکھیا کر اپنی ماں نو دیکھیا کر جڑی سردیاں دی ٹھٹھر دیاں راتاں دے اوپر تیری پیشاب کرنے والی جگہ تے آپ لیٹ جائے تینوں اپنے سینے تے لٹا لوے اللہ اکبر کبیرہ تیرے پیر کنڈا چبے او دی درد ماں اپنے دل دے اندر محسوس کرے اوے تیرا باپ دنیا تو جلا جائے اگر ماں دی زندگی دے اندر اللہ دی قسم مان لو لوکاں دے گھران دے اندر نوکریاں شروع کر دوے شہزادیاں جیسی زندگی گزارنے والی بادشاہیاں کرنے والی اپنے خاوند دی زندگی دے اندر اپنی اولاد دی خاطر گلیاں دا ککھ بنن تے بھی مجبور ہو جاندی ہے لوکاں دے برتن صاف کرن واسطے بھی تیار ہو جاندی ہے اللہ اکبر کبیرہ کون ایک ماں تو علاوہ اتنیاں محبتاں کرنے والا کون ہے اللہ اکبر اللہ دی قسمیوں لوگوں اگر دنیا تے کامیابی چاندے ہو اپنی ماں دے کولوں دعاواں لے لو کیونکہ کہنے والے نے اسے واسطے بڑی پیاری بات کیتی ہے عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دندیاں نے دعاواں ذرا ماں دا لفظ محبت دے نال سارے بولو تاکہ منہ وچ کھنڈ پہ جائے سینے وچ ٹھنڈ پہ جائے دل نو سکون محسوس ہو جائے تار دندیاں نے دعاواں ماں دیاں کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے اللہ دی قسم ہے پکی گل جے تار دندیاں نے دعاواں ماں دیاں لال پیارا جب تک گھر نہیں آمدہ رین بوئے تے نگاواں ماں دیاں رین بوئے تے اللہ دی قسم ہے 59 والے میں تے تجربے کر کے ویکھے نے 1 وج جائے 2 وج جائے ایکو ماں دی ذات ایسی ہے کہ ہر وقت ہی بس رین بوئے تے نگاواں ماں دیاں رو پے پیارے خاتم الانبیاء یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں سخت گرمی تیرا وچ بوٹا بوڑدا ٹھنڈیاں نے جی چھاواں ماں دیاں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْحًا وَوَضَعَتْهُ كُرْحًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا اللہ اکبر حضرات ماں دی ممتا دے جذبات نے میں تیرے سامنے ایک بات بیان کرنی چاہ رہے ہیں ماں دی ممتا دے جذبات نو سامنے رکھ کے کہ اللہ نے دے دل دے اندر کیڑیاں رحمتاں کیڑیاں محبتاں بھر دیتیاں نے پوری دنیا دے اندر
ایک دن ماواں دا منایا جاندہ ہے حکومتاں دی طرفوں، جنہوں کیا جاندہ ہے مدرز ڈے۔ مدرز ڈے دے نام تے اللہ اکبر، ایک کیڑی ماں دے نام تے ذرا توجہ کرنا۔ جوید چودھری نے اپنے کالم دے اندر یہ بات لکھی تے ہلا کے رکھ دیتا، کہندہ ہے جناب لندن دے اندر، امریکہ دے اندر ایک ماں ہے، اللہ ذوالجلال نے انہوں بیٹا دیتا ہے، ایک بیٹا ہے تے وہ اپنے بیٹے دے نال بڑی محبت کر دیئے، بڑیاں محبتاں کر دیئے، اپنے بیٹے دے نال سب کچھ نچھاور کر دین دیئے، قربان ہون تک چلی جان دیئے۔ لیکن او دا بیٹا اپنی ماں دے نال نفرت کر دائے، اپنی ماں نو چنگا نہیں سمجھدا۔ نفرت کرنے دی وجہ کیے کہ وہ دی ماں نو ایک اکھ تو نظر نہیں آؤندا، ایک اکھ تو کانی ہے۔ اللہ اکبر، اپنی ماں دے نال جدوں سکول چھڈن واسطے جاندی ہے، اے اپنی ماں دے کولوں ہاتھ چھڑا کے الگ چل دائے، ماں دے نال چلنا پسند نہیں کردا۔ کدی کدی اپنے گھر دے اندر آ کے کہندا ہے، اے میری امی تو اگر اتنی بدصورت سے تے پھر مینوں جنم کیوں دیتا سی؟ تیری وجہ تو میری کلاس دے بچے میرے نال مذاق کر دینے، اے ویکھو اے او دا پتر ہے جڑی جناب ایک اکھ تو کہانی ہے۔ اللہ اکبر، میرے کولوں اے گلاں برداشت نہیں ہوندیاں، اے میری امی تو میرے نال جایا نہ کر۔ اللہ دی قسم امنا لفظاں نے ماں دے سینے نو چیر کے رکھ دیتا، لیکن وہ پھر بھی مسکرا کے اپنے بیٹے دی بات نو ٹال دین دیئے۔ وقت گزردا گیا، اے جوان ہو گیا۔ جس وقت اے جوان ہویا، اپنی ماں نو چھڑ کے دیہات دے اندر اے نیو یارک دے اندر چلا گیا، شہر دے اندر چلا گیا۔ انہوں ایک نوکری مل گئی، انہیں شادی بھی اپنی مرضی دی کر لئی۔ اس تو بعد کدی اپنی ماں نو ملن واسطے نہیں آیا، ماں دا پتہ لین واسطے نہیں آیا۔ کنہ حالاں دے اندر گزر رہی ہے دی ماں، کدی انہیں پوچھنا تک گوارا نہیں کیتا۔ اللہ اکبر، تے ان 8 والے ایک دن ایسا آیا، ایدہ دروازہ کھٹکیا، ایدے بیٹے نے دوڑ دے ہوئے دروازے تے گئے۔ جس وقت جناب انہوں نے دروازہ کھولیا، چیخا مار دے ہوئے واپس آ گئے۔ باپ نے حیران ہو کے پوچھیا، پتر کی گل بن گئی، اس طرح کیوں آئے ہو؟ اللہ کہنے لگے، ساڑھے دروازے تے کوئی بڑی ہی بدصورت عورت کھڑی ہے، پتہ نہیں کوئی چڑیل لگ دیئے۔ باپ جلدی دے نال دروازے تے گیا ہے، انہیں جا کے جدوں دیکھیا، اے بدصورت عورت کوئی غیر مرئی مخلوق نہیں سی، بلکہ اے دی ماں سی، اے دی حقیقی ماں سی، جنہوں اے چھڑ کے آ گیا سی۔ وہ جدائیاں دی وجہ تو اور بڑھاپے دی وجہ تو اے دے چہرے دیاں سلوٹاں جیڑیاں نے انہوں مزید انہوں بدصورت بنا دیتا ہے۔ اللہ اکبر، جس وقت اے دی نظر پئی ہے اپنی ماں دے چہرے تے، اے دا رنگ ہی بدل گیا ہے، غصے دے اندر آ گیا ہے، کہندہ میں تیرے کولوں جان چھڑا کے آیا سی، تو ایتھے بھی میرے مگر آ گئی ہے۔ جدوں مقدر سو جان، جدوں نصیب مارے جان، اللہ اکبر، کہندہ تو ایتھے بھی میرے پیچھے آ گئی ہیں، میری اولاد تیرے کولوں ڈر دیئے، خبردار چلی جا، آج تو بعد ایتھے نہ آئی، ایتھے کیویں پہنچ گئی ہیں تو؟ تے ماں جڑی ہے اکھاں دے وچ آنسو لے کے رو کے کہن لگی، او پتر میں تیرے کول رہن واسطے نہیں آئی، میں تیرے کولوں کچھ منگن واسطے نہیں آئی۔ آج ماں دی مامتا دے جذبات اتنے لبریز ہو گئے، اتنی ماں بے صبری ہو گئی کہ صبر دیاں ساریاں حدیں ٹوٹ گئیاں۔ اے میرے پتر، میں صرف تینوں اپنے سینے دے نال لگانا چاہنی ہاں۔ اللہ اکبر، اپنے پوتریاں دے سر تے پیار دینا چاہنی ہاں۔ تیرے نال میں وعدہ کرنی ہاں، تیرے دروازے دے اندر قدم نہیں رکھاں گی، ایتھوں ہی واپس مڑ کے چلی جاواں گی۔ اللہ اکبر، انہیں کیا خبردار، اگر میرے قریب اپنا ہاتھ بھی کیتا، لیکن ماں نے جذبات دے اندر آ کے جدوں قریب ہوئی ہے، انہیں دھکا مارے آئے اپنی کمزور ماں نو، جڑی جناب
زمین دے اوپر گر گئی ہے. انہیں جلدی دے نال اپنا دروازہ بند کر لیا ہے. پتہ نہیں کتنی دیر تک اتھے بیٹھی روندی رہی, آنسو بہاندی رہی, اسے طرح ہی واپس مڑ کے چلی گئی. حضرات میں اے بات دس رہا, اے نہ سمجھیا جے کسے غیر ملک دی بات دس رہا ہے. تو اس ملک دے اندر رہ رہا ہے کہ جتھے آئے روز اولڈ ہوم ودے جا رہے ہیں. اللہ اکبر, بڑے بڑے شہران دے اندر اے یورپ دی ماری ہوئی قوم اج اللہ دی قسم ہے اسی بھی اپنے والدین نو اپنے واسطے بوجھ تصور کر لے آئے. اللہ اکبر, اور جنہاں نو تو بوجھ تصور کرنا ہے تینوں پتہ ہی نہیں کہ تیری خیر انہاں دے قدماں دے وچ ہے, اور تیریاں ترقیاں تیریاں کامیابیاں انہاں دے پیراں دے تھلے نے. لیکن تو اپنیاں کامیابیاں نو دھکے دے کے اپنے گھراں تو باہر کٹ دینا ہے. اے روندی روندی واپس چلی گئی. ایک دن اور ہویا, ایدہ دروازہ پھر کھٹ گیا. آج جا کے انہیں دروازہ آپ کھولیا تے جدوں انہیں دیکھیا سامنے دی ماں نہیں سی, بلکہ اے میونسپل کمیٹیاں جڑیاں بڑیاں ہوندیاں نے ساڑھے علاقے دیاں, اس طرح دی کمیٹی دے چند کارندے افراد سن. وہ سامنے کھڑے سی. کیویں آئے ہو؟ انہوں نے ایک لیٹر اگے کر دیتا, کہنے لگے فلاں جگہ تے تیری ماں دنیا تو چلی گئی ہے, تیری ماں دنیا تو چلی گئی ہے, فوت ہو گئی ہے. اسی او دے کفن دفن دے انتظام کر دیتے نے. جان لگیاں وصیت دے طور تے خط ساڑے حوالے کر گئی سی کہ میرے پتر نو دے دے آجے, اسی او امانت تیرے کو لے کے آئے ہیں. انہیں ہوتے کھڑوتے آئیں, اس خط نو کھولیا تے پڑھنا شروع کر دیتا. اے دی ماں نے اوتے جڑے لفظ لکھے سن, اللہ اکبر, انہاں نو پڑھ کے اج بھی گلیاں دے اندر روندا پھردا ہے. اور ماں دے نا دی NGO کیم کیتی ہے, ہن مدرز ڈے منائے جا رہے ہیں. اللہ اکبر کبیرہ. ماں نے لکھیا کی سی, کہندی او میرے پتر تو ساری زندگی میرے کولوں نفرت کردا رہیا. کس وجہ تو نفرت کردا رہیا کہ مینوں ایک اکھ تو نظر نہیں سی ہوندا. اللہ اکبر, میں ایک اکھ تو کانی سا. اے میرے پتر, میں تیرے کولوں معافی منگنی ہاں کہ میں ایک اچھی ماں بن کے تینوں دکھا نہ سکی. میں ساری زندگی تیرے دھکے, تیریاں جدائیاں, تیریاں نفرتاں نو برداشت کیتا, لیکن میں کدی تینوں دسیا ہی نہیں کہ میں کہانی کیویں ہوئی. تو کدی میرے کولوں پوچھے ہی نہیں. اللہ اکبر کبیرہ. او میرے پترا, آج میں مرن لگیاں تینوں دس کے جا رہی ہاں کہ تو اجے چھوٹا جیا سی, تو میرا اکلوتا بیٹا سی, اکلوتا بیٹا سی تے سارا جہان ہی میرے واسطے تو سے. او تینوں دیکھ کے تے میرے واسطے دنیا روشن ہو جاندی سی. او میرے پتر, میریاں ساریاں امیداں اور خوشیاں دا مرکز صرف تیری ذات سی. او میرے پتر, ایک دن ایسا ہویا کہ چل دیاں تینوں ٹھڈا آ گیا. تو زمین تے گریا, ایک کل پیا سی جڑا سیدھا تیری اکھ دے اندر لگیا, تیری اکھ ضائع ہو گئی. اللہ اکبر کبیرہ. تو تیری اکھ جدوں ضائع ہو گئی, اللہ دی قسم ہے تیری ماں اس منظر نو برداشت نہ کر سکی, اس بات نو تیری ماں برداشت نہ کر سکی. میں ہسپتالاں دے ہسپتال چھان مارے, میں ڈاکٹران دے ترلے کر لے کہ اللہ دا واسطہ ہے میرے پتر دی بنائی کسے طریقے نال واپس آ جائے. پھر ایک جگہ تے میری جمع پونجی لین تو بعد انہوں نے کیا کہ ایک بندہ زندہ اپنی کوئی اکھ دے دوے تے دے وچ لگائی جا سکتی ہے. اللہ دی قسم ہے او میرے پترا, جدوں میں اینی گل سنی ایک لمحے دا انتظار نہیں کیتا, ایک لمحے دا انتظار نہیں کیتا. میں کیا تسی آنکھ دی بات کر دے ہو, میں تے اپنی جان بھی اپنے پتر دے ہوتے نچھاور کر دواں. اللہ اکبر. میری آنکھ لے کے انہوں نے تیری جناب آنکھ نو درست کر دیتا, اس جگہ تے لگا دی تھی. ہون اے طریقہ اور بھی کئی ملکان دے اندر جا چکے آئے. حضرات ذرا غور کرنا, اے میرے بیٹے, میں ایک آنکھ تو کہانی ہو گئی, تو ساری زندگی اس وجہ تو میرے نال نفرت کر دا رہا, لیکن میں تینوں دسنا
ہسنا بھی گوارا نہیں کیتا کہ کتے میرے پتر دا دل زخمی نہ ہو جائے. میں سب دکھ اٹھا لے, سارے تانے برداشت کر لے, میں جدائیاں برداشت کر لیاں. او تو کی سمجھیا سی کہ تو میں نو چھڑ کے آ گیا سیں, میں اپنی زندگی گزار دی رہی ہوں گی؟ نہیں نہیں, او پتر تینوں پتہ ہی نہیں کہ تیری او وردی سکول والی جڑی تو گھر دے اندر چھڑ کے آیا سی, تیری ماں ہر روز انہوں اپنے ہتھاں دے نال دھوندی سی, انہوں استری کر دی سی, پھر انہوں سامنے لٹکا کے سارا دن او دے سامنے بیٹھی رہندی سی. اے میرے پتر, میں مزدوریاں کر کے پیسے جمع کر دی سا, ایک ہفتے تو بعد میں نیو یارک دے اندر آ کے فلاں جگہ تے چھپ کے کھڑی ہو جانی سا. جدوں تیرا دفتر جام دا ٹائم ہوندا سی, میں ایک نظر تینوں دیکھ لیندی سا تے میرے دل نو قرار مل جاندا سی, میرے دل نو سکون مل جاندا سی. اللہ اکبر. پھر میں واپس چلی جانی سا. اس دن میں بے قرار ہو گئی, میرے ضبط دے بندن ٹوٹ گئے, میں صرف تیرے جسم نو جھونا جاری سا کہ شاید میرے دل نو قرار مل جائے. لیکن میرے پتر, جس وقت تو میں نو دھکا ماریا, اللہ دی قسمیں ساریاں امیدیں دم توڑ گئیاں, میرا دل زخمی ہو گیا, پاش ہو گیا. میں اللہ ذوالجلال نو اے بات کہہ دیتی, اللہ ہن دنیا دے اوپر میرے زندہ رحم دا کوئی کم نہیں, اللہ میرے پتر نو میریاں لوڑا نہیں. اللہ اکبر. میرے واسطے اندھیرے ہی اندھیرے نے, اندھیرے ہی اندھیرے نے. او میرے پتر, ہن میں دنیا تو جان لگی تینوں اے ساری گل دس کے جا رہی ہاں کہ تو میرے کولوں نفرت کردا رہے ہیں بدصورتی دی وجہ تو. میں تینوں اے بات دس کے جا رہی ہاں کہ کدی بھی اپنی ماں نو بدصورت سمجھ کے او دے کولوں نفرت نہ کرے آجے, کیونکہ اللہ دی قسم ہے او لوگو, ماں بدصورت تے ہو سکتی ہے لیکن اپنی اولاد دے حق دے اندر بری نہیں ہو سکتی, بری نہیں ہو سکتی. ماں نالوں ود محبتاں کرنے والا کوئی نہیں ہو سکتا. انہیں ایک خط پڑھے آئے, چیخاں مارن لگ پیا, ہن روندا ہے, ہن اپنی ماں نو لبدا ہے, لیکن جدوں دنیا تو چلا جائے کوئی, او کتھوں واپس آندا ہے؟ او میرے مسلمان بھائیو, اللہ اکبر. تائیں تے میں عرض کیتا ہے, میں اس بات دا سبق دے کے جا رہے ہاں, ایک نسخہ دے کے جا رہے ہاں کہ والدین دے نال عزت کرنا. اگر دنیا دے اوپر کسے انسان دی عزت دے اندر اضافہ ہو رہا ہے, او دے پوچھن تو بغیر ہی سمجھ لیا جے کہ دے پیچھے ماپیاں دیاں دعاواں نے, اور جڑا بندہ دنیا تے ذلیل ہو رہا ہے او دے کولوں پوچھن دیاں لوڑاں نہیں, سمجھ لیا جے کہ اے ماپیاں کولوں دعا نہیں لے سکیا. اللہ اکبر. رب العالمین نے اتنے زبردست الفاظ استعمال کر دیتے کہ کوئی گنجائش ہی باقی نہیں رہ گئی. او دسو دنیا دے اوپر کون ماں نالوں ود پیار کرنے والا؟ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جی دی ٹھنڈی اوے ٹھنڈی چھاں تے در در دکے انہاں نوں پیندے اوے مر جائے جنہاں دی ماں اب دستارا اوے ماں پیو پیارا تے جاوے چھوڑی جنہاں نوں اے وسدا ملک تمامی دسے اتے قبرستان انہاں نوں. امام ابن سیرین رحمت اللہ علیہ کدی اپنی ماں دی آواز تو اونچی آواز نہیں کڈی, اور امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے متعلق بات لکھی ہے کہ جدوں ماں تھلے ہوندی سی کمرے دے اندر تے چھت تے نہیں سن چڑھ دے, کتے ماں دی توہین نہ ہو جائے.
ماں دی توہین نہ ہو جائے۔ اس واسطے آؤ میرے بھائیوں، جس معاشرے دے اندر زندگی گزار رہے ہیں، اللہ دی قسم ہے کئی کامیابیاں بندے دی جیب دے وچ ہوندیاں نے، لیکن بندہ در در تے انہاں نوں لبدا پھردا ہے۔ اوے گھر دے وچ عزتاں اور کامیابیاں نوں چھڈ کے باہروں تلاش کرنے والو، وقت دا پہیہ گھومدا جا رہے ہے، وقت دا پہیہ گھومدا جا رہے ہے۔ مٹے نامیوں کے نشان کیسے کیسے، مکی ہو گئے لا مکاں کیسے کیسے، زمین کھا گئی آسماں کیسے کیسے، جگہ دل لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اور نواب امیر محمد خان سینا، نواب آف کالا باغ، او دے علاقے دے اندر ایک بندہ سی جدا دماغی توازن درست نہیں سی، وہ پھردا رہندا سی گلیاں دے اندر آپس دے وچ ہسدیاں رہنا، کسے نے انہوں مذاق کر دینا، کسے نے کوئی گل کر دینی، کدی کدی نواب صاحب دی گڈی دے اگے آ کے کھڑے ہو جانا۔ ایک دن وہ جا رہے ہیں تے نواب صاحب نے اپنی گڈی روک لئی تے روک کے کہن لگے اوے ہاں بھئی سنا چودھری کیسی زندگی گزر رہی ہے، تے اگوں ہس کے کہن لگیا او نواب تیرے برابر دی جائیداد دا مالک بن گیا، تیرے برابر دی جائیداد دا مالک بن گیا۔ تے وہ نواب کہن لگیا او میرے برابر دی جائیداد کتھوں لے آئے ہیں، کتھوں تیری لاٹری نکل آئی ہے، میرے برابر دی جائیداد۔ تے انہیں اگوں بڑی بات کیتی ہے، انہیں کہا او نواب مرن تو بعد دفن ہون واسطے جنی کو تھا مینوں لبنی ہے اونی تینوں لبنی، اونی تینوں لبنی ہے۔ اینا جائیداداں دی خاطر، اس دولت دی خاطر خون دے رشتے ختم ہو گئے، بھائی بھائی دا دشمن بن گیا، ماپیاں نو گھسیٹ دے پھر دے وہ عدالتاں دے اندر جی انہوں نے ظلم بڑا کر دیتا ہے۔ اس جائیداد دی خاطر کہندا ہے جنی کو تھا مینوں لبنی ہے اونی کو تینوں لبنی ہے۔ تے ہونا پھر پتہ کی ہے، اللہ اکبر، کسے کہن والے نے اپنی زبان دے اندر نقشہ کھچیا کہ وقت ایسا جدوں آن والا ہے، پھر دے کے کفن گل وچی، پھر دے کے غسل گل وچی، کفنی چاپائیا، پھر دے کے غسل گل وچی، کفنی چاپائیا، لے اوے ویرا تیری اے ہوئی کمائیا، چھوڑ کے چلے تینوں سب پینا تے پائیا، کسے بھی ساتھ دیتا نہیں، تے مڑ آکھن زیارت کر لو آخری بار جے، مڑ آکھن زیارت کر لو آخری وار جے، پھر نہ کہنا اس دی قبر تیار جے، دیر نہ کریو اس دی قبر تیار جے، آئے پھر ویکھن اس نوں سجن تے یار جے، ویکھن پیارے پیارے تائیں، تے مائی بیچاری اس دی، مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی، بیوی بیچاری ڈاڈے دکھ اٹھاوے گی، مار کے تت مت پھر بال ورچاوے گی، یا کرے گی نکاح اور تھائیں۔ تے اج بن کی گیا اچانک دنیا بدل گئی، اڈ گیا توتا جڑا، اڈ گیا توتا جڑا بولیاں سی پامدا، اڈ گیا توتا جڑا وہ بولیاں سی پامدا، رہ گیا پنجرا خالی وہ ڈر پیا آمدا، سکے تو سکا کوئی ہاتھ نہیں لامدا، سکے تو سکا کوئی ہاتھ نہیں لامدا، ٹوٹ گئے نے رشتے دور تائیں، تے
کمال کر دیتی کہن والے نے اوے قبر مروڑے جویں کولو مروڑ دا قبر مروڑے جویں ادھر توجہ میری طرف جدو اخیر ہو گئی بندے دی ماشاءاللہ اہلا و سہلا مرحبا اوے قبر مروڑے جویں کولو مروڑ دا اللہم انا نعوذ بک من عذاب القبر و نعوذ بک من عذاب جہنم قبر مروڑے جویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دا سب کچھ بن دے وے پیچھے کچھ نہیں جے چھوڑ دا سب کچھ بن دے وے پیچھے کچھ نہیں جے چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائیں اللہ کو دعا کرو کہ اللہ ذوالجلال سانو معاشرے دا مثالی اور بہترین انسان بن کے اور والدین دا فرما بردار بن کے زندگی گزارنے دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین